اب میں آپ کا ذوق دوبالا کرنے کے لیے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت دوں گا۔ محترم جناب حافظ حسن عظیم صاحب کو کہ وہ سٹیج پہ آئے اور آ کر کے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے۔ محترم جناب حضرت مولانا حسن عظیم صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسلام دا جواب پیار نال دو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی پاک علیہ السلام دے شان اندر چند اشعار پڑھ کے انشاءاللہ اجازت چاہاں گا، اور میرے تو بعد انشاءاللہ شاعر اسلام ابو بکر صدیق محمدی صاحب بڑی پیاری اور جاندار شاندار حاضری پیش کرن گے، اور اس تو بعد میرے اور تہاڑے محبوب خطیب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب دا انشاءاللہ خطاب ہوئے گا، تو تسی کنجوسی نہیں کرنی، ذرا میں نال بلند آواز نہ آکھو سبحان اللہ۔ میں جملہ اینڈ کراں، جنہوں دنوں نبی پاک علیہ السلام دے جملے نال پیار اور نبی پاک نال پیار جملہ پسند آئے، آپ بھی اپنی زبان تو سبحان اللہ پڑھ لینی ہے۔ میں دیکھنا چاہنا کیڑے کیڑے نبی پاک دے دیوانے بیٹھے نے۔ ہاں زمزم دا پانی زمزم دا پانی اوے سونے اتوں وار دیاں جند اوویں ویت جانی اوے سونے اتوں وار دیاں جند اوویں ویت جانی تے شاعر بڑی پیاری گل کردہ ہے، میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ ذرا بلند آواز نہ آکھو سبحان اللہ۔ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ اوے سب سونے تو سونا اوے سب سونے تو سونا حسنین دا نانا اوے سب سونے تو سونا حسنین دا نانا بڑا پیار والا جملہ۔ رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے اوے رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے کیڑیاں قسمہ؟ چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا اوے جیویں حسن خزانہ اوے میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ اوے سب سونے تو سونا حسنین دا نانا اوے کیوں آقا میں جانور گا جگ جان دا سارا اوے کیوں آقا میں جانور گا جگ جان دا سارا کی جان دے اوے میرے کملی کملی میرے کملی والے دا اے چن بھی دیوانہ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ نبی پاک دی گل ہوئی تے صحابہ دی بھی گل ہونی چاہیے۔ ابو بکر و عمر دی کی شان سناوا میں، آخری جملہ تے میرا سلام ہے۔ ابو بکر و عمر دی کی شان سناوا میں، میرے آقا دے قدماں وچ میرے آقا دے قدماں وچ دوواں دا ٹھکانہ
میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ وہ سب سونے تو سونا حسن